بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پر کسے گندے بندے دی وال دے اتوں وی کوئی اچھی چیز مل جاندی اے۔ پر انج دا کوئی بندہ کرے تے میری عادت اے، میں ذرا والاں چیک کرنا کہ بندے دی مینٹلٹی کنج دی اے۔ اوہدے توں اک نویں اچھی چیز ملی، اوہ ایہہ سی کہ اوہنے کراچی دا نقشہ دتا سی۔ جیہڑے ساڈے مہاجر نیں اردو سپیکنگ، اوہ آہندے نیں کراچی نوں سندھ توں علیحدہ کرو۔ تے سندھی آہندے نیں اسیں جان تے کھیڈ کے وی نہیں علیحدہ کرن دیاں گے۔ لیکن 2017 دی جیہڑی مردم شماری، اوہدے مطابق اوہنے اک فوٹو لائی سی بڑی سوہنی جیہی۔ اوہدے چ 30% سندھی نیں کراچی چ، 35% مہاجر نیں تے پشتون 13% نیں، 7% پنجابی نیں تے 15% ادرز نیں، یعنی کہ گلگتی، کشمیری، ایہہ اوہ جو وی کہہ لو، ادرز نیں۔ یعنی کہ 30% سندھی نیں اور کراچی سینٹرل اور کراچی ایسٹ دے وچ مہاجراں دی اکثریت اے۔ اور ایہہ چھوٹے چھوٹے ڈسٹرکٹس نیں، ضلعے نیں۔ وڈا ضلع اے ملیر، مطلب کراچی دا وڈا ضلع سندھی اور بلوچ اے۔ جیہڑے چھوٹے ضلعے نیں لیکن آبادی اوہناں دی زیادہ اے، اوہ مہاجر نیں۔ تے یعنی کہ مہاجر کہندے نیں سانوں صرف کراچی نہ دیو، باقی وی دیو۔ ایہہ جیہڑا صوبہ اے، صوبیاں نوں ڈیوائیڈ کرن دا مسئلہ لسانی مسئلہ اے، ایہنوں بہہ کے سائنٹیفکلی پیار محبت نال وی حل کیتا جا سکدا اے۔ مہاجراں دا وی ایہہ مطالبہ غلط اے کہ تسیں سندھیاں کولوں صوبہ لینا چاہ رہے او اور ڈنڈے دے زور تے لینا چاہ رہے او۔ اور سندھیاں دا وی ایہہ وے کہ ایہہ وی کچھ زیادتی کردے نیں۔ دوویں پارٹیاں، جتھے وی کوئی انسان رہندے نیں، اوہناں دی آپس چ تھوڑا بہت جھگڑا چلدا رہندا اے، لیکن جیہڑے وڈے ہوندے نیں، سیانے ہوندے نیں، اوہ بہہ کے مسئلے حل کردے نیں بجائے نفرت پھیلان دے۔ ایہہ جیہڑے للو پنجو ہوندے نیں، ایہہ فیس بک تے، ایہناں دا کم اے فساد۔